اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ جی ورد مصطفیٰ ہووے میرے اتھرو روا ہوون، جی ورد مصطفیٰ ہووے میرے اتھرو روا ہوون، جی ورد مصطفیٰ ہووے میرے اتھرو روا ہوون، جی ورد مصطفیٰ ہووے، جی ورد مصطفیٰ ہووے میرے اتھرو روا ہوون، جی ورد مصطفیٰ ہووے میرے اتھرو روا ہوون، میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی، میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی، میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی۔ روے کس بات دا ڈر جد وسیلہ شاہ نو منیا، روے کس بات دا ڈر جد وسیلہ شاہ نو منیا، روے کس بات دا ڈر جد وسیلہ شاہ نو منیا، کمی تے کرم کرنا ہے عیادت مصطفیٰ جی دی، کمی تے کرم کرنا ہے عیادت مصطفیٰ جی دی، کمی تے کرم کرنا ہے عیادت مصطفیٰ جی دی۔ پڑھانا تے محمد مرد دم تک ہے دعا میری، پڑھانا تے محمد مرد دم تک ہے دعا میری، پڑھانا تے محمد مرد دم تک ہے دعا میری، کراں ساری عمر میں مدحت مصطفیٰ جی دی، کراں ساری عمر میں مدحت مصطفیٰ جی دی، کراں ساری عمر میں مدحت مصطفیٰ جی دی، میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی، میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی۔ جڑے نے جوڑ دے آسین اللہ تے نبی دے سنگ، جڑے نے جوڑ دے آسین اللہ تے نبی دے سنگ، جڑے نے جوڑ دے آسین اللہ تے نبی دے سنگ، ملے رہبر ایمن موہنی عنایت مصطفیٰ جی دی، ملے رہبر ایمن موہنی عنایت
عنایت مصطفیٰ جی دی ملے رہبر من موڑے عنایت مصطفیٰ جی دی ملے رہبر من موڑے عنایت مصطفیٰ جی دی بھلے نے لاکھ سیاں پر پریشان ہو ناسی تو بھلے نے لاکھ سیاں پر پریشان ہو ناسی تو بھلے نے لاکھ سیاں پر پریشان ہو ناسی تو ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی بھلے نے لاکھ سیاں پر پریشان ہو ناسی تو بھلے نے لاکھ سیاں پر پریشان ہو ناسی تو بھلے نے لاکھ سیاں پر پریشان ہو ناسی تو ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی کمی تے کرم کرنا ہے عیادت مصطفیٰ جی دی کمی تے کرم کرنا ہے عیادت مصطفیٰ جی دی ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی ملے رہبر من موڑے عنایت مصطفیٰ جی دی ہے مرشد دے وسیلے سنگ سفارش مصطفیٰ جی دی میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی میرے دل وچ بھی آ جاوے عظمت مصطفیٰ جی دی